سارے دوستاں دیاں بڑیاں محبتاں، عبدالرحمن ساجد بھائی دی خصوصی شفقت، تساں بھراواں دا پیار۔ میں انہیں حاضری واسطے اک دو دوہڑے۔ شام ہو گئی۔ میں اپنے بھرا جعفر انجم جٹیانہ صاحب، انہاں دے دلاں دی ترجمانی کردے ہوئے اک دوہڑا کہ الطاف، اسیں ہائیں سوداگر سونے دے، ساڈا اج تائیں مول نہ ہٹیا۔ واہ، واہ، واہ۔ جی عمار صاحب۔ اسیں ہائیں سوداگر سونے دے، ساڈا اج تائیں مول نہ ہٹیا۔ بے قدری ہوئی اے ہیریاں دی، پر کچ دا بھا نہیں گھٹیا۔ بے قدری ہوئی اے ہیریاں دی، پر کچ دا بھا نہیں گھٹیا۔ ہر مجمعے باز دے دیں پرتے، ہر مجمعے باز دے دیں پرتے، کسے ہنر دا مل نہیں وٹیا۔ الطاف زبان درازی دا اتھے لوگ پئے کھاندن کھٹیا۔ الطاف زبان درازی دا اتھے لوگ پئے کھاندن کھٹیا۔ بھاویں خالق جھون کے لد چھڈیا ہے۔ بھاویں خالق جھون کے لد چھڈیا ہے، ساڈے مڑ وی نرم مزاج ہن۔ بھاویں خالق جھون کے لد چھڈیا ہے، ساڈے مڑ وی نرم مزاج ہن۔ اساں سکھیا ہے ادب بزرگاں توں، ساڈے مرشد ریاض تے تاج۔ اساں سکھیا ہے ادب بزرگاں توں، ساڈے مرشد ریاض تے تاج ہن۔ الطاف ادب دی نگری دے اتھے ہور بڑے مہاراج ہن۔ پر اجݨ وی ملخ دے ذہناں تے ساڈی سوچ نفیس دے راج ہن۔ مہربانی۔ اساں سکھیا ادب بزرگاں توں۔ جی۔ دوبارہ دوہڑا۔ کہ بھاویں خالق جھون کے لد چھڈیا ہے، ساڈے مڑ وی نرم مزاج ہن۔ اساں سکھیا ہے ادب بزرگاں توں، ساڈے مرشد ریاض تے تاج ہن۔ الطاف ادب دی نگری دے اتھے ہور بڑے مہاراج ہن۔ پر اجݨ وی ملخ دے ذہناں تے ساڈی سوچ نفیس دے راج۔ آکھݨا تاں میں ساری نوجوان نسل دے جیہڑے نمائندہ شاعر ہن، جیہڑے میری ماں بولی دا مستقبل ہن، ساریاں نوں آکھݨا چاہندا ہوں، پر ڈھیر مڑ کلام چاڑھ کے تے چلے گئے ہن۔ میں ہن چونکہ اس مجمع چ میرے نویں نسل چوں دو ہی رشتہ دار ہن، ابو ذر تے عمار، انہاں دی واسطے اک شعر پڑھساں کہ اینوں لہو دیاں واریاں لگدیاں نی، کجھ سوچ کے ادب دی واہی کر۔ جی، بڑی۔ اینوں لہو دیاں واریاں لگدیاں نی، کجھ سوچ کے ادب دی واہی کر۔ اینوں لہو دیاں واریاں لگدیاں نی، کجھ سوچ کے ادب دی واہی کر۔ الطاف، عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی۔ عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی کر۔ تے جیہڑے ہنر جناب دا ناں کڈھیا اے، ایہدے نال نہ لاپرواہی کر۔ جیہڑے ہنر جناب دا ناں کڈھیا اے، ایہدے نال نہ لاپرواہی کر۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر نہ مگروں لاہی۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر نہ۔ دوبارہ، یار، کیا کمال، کیا سبق ہے یار، کیا سبق ہے یار۔ ہائے، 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 کیا سبق ہے یار۔ اینوں لہو دیاں واریاں لگدیاں نیں۔ واہ واہ۔ کجھ سوچ کے ادب دی واہی کر۔ الطاف، عمارت مصرعیاں دی کئی وار اسار کے ڈھاہی کر۔ تے جیہڑے ہنر جناب دا ناں کڈھیا اے، ایہدے نال نہ بے پرواہی کر۔ ہر سطر اچ روح دا رزق ہووے، کائی سطر نہ مگروں لاہی۔ بڑی بندے اپنے آپ اچ نہیں راہندے، ہووے بخت تے نال جوانی۔ بندے اپنے آپ اچ نہیں راہندے، ہووے بخت تے نال جوانی۔ اڑ پھس دے شوق وی رکھدی اے خود سر ہمتال جوانی۔ اڑ پھس دے شوق وی رکھدی اے خود سر ہمتال جوانی۔ ایہدے مان الطاف نہ کیتے کر، ایڈی نونہہ لجپال جوانی۔ پچھاں ہٹ کے سجناں نال منی، نہ ضد اچ گال جوانی۔ پچھاں ہٹ کے سجناں نال منی، نہ ضد اچ گال جوانی۔ میں کوئی نہیں، ہور میرے کول کوئی نہیں۔ کوئی نہیں۔ نہیں، کوئی نہیں۔ اوہ کوئی نہیں، مینوں یاد کوئی نہیں۔ ہاں۔ صاحب بکواس کیتی سن۔ ہاں۔ ہور جی شعر اک آئی بس۔ ہاں، اک دوہڑا ہے کہ ساڈی ہک ملاقات دی عرضی نوں ہن کر گئے رد پردیسی۔ ساڈی ہک ملاقات دی عرضی نوں ہن کر گئے رد پردیسی۔ الطاف، اساڈیاں صبراں دی پئے ویہدن حد پردیسی۔ میرے دیس تے آ کے لاپرواہ نہیں ٹکرے جد پردیسی۔ جداں ہٹ گئے پار سمندراں توں کدے سندن سد پردیسی۔ جداں ہٹ گئے پار سمندراں توں کدے سندن سد۔ کوئی کڈھیا راہ ملاقاتاں دا، ساڈا صبر بڑا محدود ای۔ اسی کوئی نوں رہے ازمائشاں جوگے، ساڈا ہن کمزور وجود ای۔ الطاف دی منت تے غور کریں، جے سینے چ دل موجود ای۔ سروں لاہ دیدار دے قرضے نوں پیا روز دا لگدا سود ای۔ بڑیاں محبتاں۔ میرے نکے بھرا انجم وڑائچ صاحب دا حکم آ گیا کہ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا۔ میری جوہ دیا نویاں سائیاں۔ ساڈی ڈھل گئی عمر تاں شینہہ بنیا ایں، میری جوہ دیا نویاں سائیاں۔ میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیاں۔ میری دیگر نال دوپہر تیرے ودے کردن بے تکیائیاں۔ توں قدر الطاف دا کی جانے، تیرے ہوئیاں مگر خدائیاں۔ او سانوں جیندیاں گین اچ رکھیا کر، پچھے یار کریں دے۔ بڑی محبت، بڑی محبت۔